جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد، صدر محفل و جان محفل، پیر طریقت، رہبر شریعت، آل رسول، نسل رسول، خون بتول، حضرت صاحبزادہ پیر سید فدا حسین شاہ صاحب دامت برکاتہم العالیہ، انتہائی واجب القدر، واجب الاحترام، معزز و محترم علماء کرام، نعت خوانان شیریں لسان، بانیان محفل، معززین علاقہ، مہمانان گرامی، ذی احتشام حاضرین و سامعین کرام، اج دا ایہہ پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دے اس علاقہ چک نمبر 66، جیم بے، دھاندرا، فیصل آباد اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزار ہاں اج دی اس محفل مبارکہ دے بانیان دا، جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام و انصرام فرمایا، جناب عبدالغفور انصاری صاحب، ڈاکٹر محمد پرویز صاحب، جناب عبدالشکور صاحب، منظور احمد، مقصود احمد، جاوید اقبال صاحب، جنہاں نے اپنے بزرگاں دے ایصال ثواب دے واسطے اس محفل مبارکہ دا اہتمام و انصرام فرمایا۔ مینوں اور آپ احباب نوں رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا۔ ثنا خوان رسول عزیزم جناب حاجی محمد اکرم حسان صاحب، جنہاں دی دعوت تے میں اک مرتبہ پھر حاضر ہاں۔ میں دعا گو ہاں کہ اللہ کریم اپنے حبیب لبیب علیہ الصلوٰۃ والسلام دی شب معراج دا صدقہ ساڈی اج دی رات قبول فرمائے۔ قرب و جوار توں تسی سارے تشریف لے کے آئے، نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات وچ اللہ کریم سب نوں ہر ہر قدم تے نیکیاں دے ذخیرے میسر فرمائے۔ جتنے بھی معززین اسٹیج تے تشریف فرما نیں، اللہ سب دی عزت وچ مزید اضافہ فرمائے۔ جناب ملک محمد عارف صاحب اور ملک محمد وسیم صاحب، حضرت علامہ مولانا محمد اسد عاصی صاحب، غلام دستگیر صاحب اور جتنے بھی علماء تشریف فرما نیں، اللہ سب دا اقبال بلند فرمائے۔ گرامی قدر حضرات، کیونکہ ایتھے محفل دے وچ مینوں، میرا خیال ہے 2-3 سال گزر گئے نیں جی حاضر ہوندے ہمیشہ۔ پہلے بھی غالباً میں اک دو مرتبہ حاضر ہویا۔ مقام اک ہی ہے نا جی؟ ہاں، ٹھیک ہے۔ چلو، بہرحال اللہ کریم دا فضل کہ الحمدللہ اللہ کریم نے حاضری دی توفیق عطا فرمائی۔ میرے توں قبل ساڈے نقیب محفل اور نقبائے پاکستان دے امیر، میرے برادر عزیز جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب اپنی بیماری توں شفا یابی دے بعد الحمدللہ دوبارہ سٹیج تے نبی